سید جلال الدین میر سرخ پوش رحمت اللہ تعالی علیہ عظیم سید نے بخارا شریف 595 ہجری وچ آپ دی ولادت با سعادت ہوئی۔ 4 سال دی عمر ہے۔ آپ جس وقت باہر نکلے نے بچیاں دے نال کھیل دے باہر چلے گئے، کیا ویکھیا لوگاں نے ایک جنازہ اٹھایا، لوگ جمع نے، انہاں دے کول 4 پائی ہے، 4 پائی تے جنازہ ہے۔ آپ نے ویکھیا، فرمایا ہے لوگ کیوں جمع نے؟ کسے نے کیا بندہ فوت ہو گیا، اون دی نماز جنازہ پڑھ رہے نے۔ آپ نے سوال فرمایا جدو جنازہ پڑھ لین گے پھر کی کرن گے؟ انہاں نے دسیا قبرستان لے کے جان گے۔ آپ قبرستان تشریف لے گئے، ساتھ ہی قبرستان موجود ہے۔ جا کے ویکھیا قبرستان دے وچ قبر تیار کیتی جا رہی ہے۔ فرمایا کی کرو گے؟ کہندے نے انہوں قبر وچ دفن کران گے۔ فرمایا کیوں اس نو دفن کر رہے ہو؟ کہندے نے چونکہ فوت ہو گیا، اے دنیا تو چلا گیا، ان دی روح دے وچوں نکل گئی ہے، انہوں نے اسی جنازہ پڑھ لیا، اسی غسل بھی دے لیا، کفن بھی دے لیا، نماز جنازہ بھی پڑھی گئی ہے، ہن انہوں دفن کران گے۔ فرمایا اگر اے زندہ ہوئے گا تو پھر بھی دفن کرو گے؟ لوگ کہندے نے تا مردہ ہے۔ فرمایا ویکھو تا صحیح، جدوں ویکھیا آپ نے اپنی کرامت دے نال جس وقت نظر رحمت فرمائے، مردہ زندہ ہو گیا، لوگ حیران پریشان ہو گئے، لوگاں نوں پتہ چل گیا اللہ نے سید جلال الدین بڑی شان عطا فرمائی ہے، اللہ نے عظمت عطا فرمائی ہے۔ اگر ایک نظر مردے تے پا دے وے، اللہ مردہ بھی زندہ فرما دیتا ہے۔ وہ بندہ زندہ ہو گیا 40 سال تک، اس بعد وہ بندہ دنیا تے موجود رہا، مردہ زندہ کرن دی خبر پھیل گئی، لوگاں نوں پتہ چلنا شروع ہو گیا۔ جدوں آپ دے والد محترم نوں پتہ چلیا، سید ابو المؤید علی رحمت اللہ علیہ نو آپ نے بلایا، بیٹے نو ڈانٹیا، فرمایا اے بیٹا اے اللہ دا قانون ہے، اے اللہ تعالی دا قانون ہے، اے شریعت ہے، ان دے وچ آڑ نہ بن، اس نو روکنا، اے اللہ تعالی دیاں بنائیاں چیزاں نے، جویں اللہ چاہندا ہے اوویں ہون دے۔ فرمایا میں شریعت ہی ویکھ رہا واں، اگر میں شریعت دا لحاظ نہ رکھدا اس بخارا وچ کوئی بندہ مرن نہ دیندا۔ جیسا کہ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا سے، فرمایا وَأُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِ اللَّهِ، میں اللہ دے حکم دے نال مردے زندہ فرما دینا وا۔ اللہ نے اپنے محبوب علیہ السلام دی امت دے وچ ایسے علماء، ایسے اولیاء کاملین پیدا فرمائے نے جڑے اللہ دے حکم دے نال مردیاں نو زندہ فرما دیندے نے۔